میں کہ پاپ ماجو کا پتا ہی لے آئیے ایویں مڑ کے لامہ ہی رہتا ساری عمر پتا تو لگتا نہیں بندے کا آ دوائیاں چ کوئی اثر نہیں ہے گا جی ڈاکٹر تو بیٹھے ہی ایسے کام لیے پیسے چھاپنے واسطے تو یقین نہیں کرنا دیکھ تو اپنی حالت کدا سکیا جانا وا آ جی بماری تیر چ ویختی ہے نا سڈے پنڈ ایک منڈا چنگا پلا گھبرو جوان انہوں یہی بماری لگی تو مڑ کے سات دن زندہ رہا سات دن تینوں کنے دن ہو گئے ہاں پانچ دن ہو گئے بس پھر پیچھے دو دن رہ گئے تیرے دو دہاڑے رہ گئے جو کھانا کھا لا تیرے تا دانے چکے گئے اللہ دے بندے موت تیرے لگ گئے پھر انڈی تین ویکھدی نہیں دیکھ تیری حالت کی ہوئی اگے تو دمے دا مریض ہاں اتوں تو بماری نہ سکتا جانا دیکھ تیرے منہ تے رنگ ہی اڈے آ ویکھ کڈا تاپ تینوں چڑھیا توں نہیں بچ سکدا السلام علیکم ورحمۃ اللہ وعلیکم السلام کی حال چال نے بھائی جان ہن تے لوگ بھی کہندے تو مر جانا بھائی جان سانو اللہ پاک دی رحمت نہ امید نہیں ہونا چاہیے انشاءاللہ اللہ پاک تانو ضرور شفا دیں گے اللہ کریم نے اپنی پاک کلام اندر فرمایا وحید مریض تو فہو یشفین جدو بندہ بیمار ہوتا ہے تو اللہ پاک ہی انہوں شفا دیں دے کیا میں تانو ایسا دم نہ کراں جن دے بارے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ موت قریب نہ ہوئے تو ہر بیماری دی اور سات واری دم نو پڑھن نال شفا مل جاندی جی ضرور اسال اللہ العظیم رب العرش العظیم ان یشفیک بھائی جان میں تینوں دم کر دیتا ہے انشاءاللہ اللہ پاک تینو ضرور شفا دیں گے پڑھاوا ایڈیاں چنگیاں تے سونیاں گلاں تو کتھوں سکھیاں بھائی جان ایسا نو سونیاں گلاں ساڈا دین اسلام سکھلاندا ہے تے میں تینوں آ وی دسدا جاواں کہ ساڈے دین اسلام نے سانو آ وی سکھلایا ہے اگر کوئی بندہ اپنے بھائی دی تیمارداری واسطے صبح جاندا ہے تے اونوں اچھیاں گلاں دے نال دلاسے دیندا ہے تے صبح تو لا کے شام تک 70,000 فرشتے ان دے واسطے بخشش دی اللہ کولوں دعاواں کردے نے پڑھاوا آ گل تاں بڑی چنگی ہے مگر آ دین اسلام دی گلاں تو کیڑی ادارے چوں کیڑی جگہ تو سکھیاں بھائی جان آ میں الحرمین اسلامک سینٹر تو سکھیاں نے اچھا آ مدرسہ تا یار ساڈے لگ گئی ہے میں ایتھے عبداللہ کلونی چ رہنا تے ہور تہاڈے مدرسے چ کی کراندے نے ساڈے مدرسے دے اندر بھائی جان حفظ دے نال نال میڈل ترجمہ اچھی تربیت سکھلائی جاندی بڑی چنگی گل ہے میں تیرے تو تے تیرے ادارے تو بڑا متاثر ہویا واں تے میں کوشش کراں گا میرے خاندان دے ٹبر دے جڑے بچے نے او وی تیرے ادارے چ پڑھن تاکہ جڑا تربیت ساڈی نہیں ہو سکی چلو ساڈے بچیاں دی ہووے جی ضرور بھائی جان انشاءاللہ السلام علیکم وعلیکم